ان کو لبوں پہ آئے میٹھا میٹھا۔ اللہ اور دی رسول دی اطاعت کرو تے جیڑا اے دے تو منہ پھیرے گا یعنی اللہ اور دی رسول دی اطاعت تو تے اللہ اے ہو جے منکراں نال محبت نہیں کرتا۔ اللہ جل شانہ نے انسانیت دی رہنمائی واسطے جس طرح نبی اور رسول بھیجے اسی طرح کتاباں صحیفے بھیجے۔ ہر نبی اپنی قوم واسطے بہترین نمونہ سی اور اس قوم واسطے جیڑی کتاب نازل ہوئی وہ انہاں دی شریعت اور قانون سی۔ آخر وچ اللہ جل شانہ نے اپنے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھیجیا۔ آپ علیہ السلام جو کچھ لے کے آئے انہوں دو حصیاں اسی تقسیم کر سکتے ہیں۔ ایک حصے نو قرآن کیا جاندہ ہے اور ایک حصے نو حضور علیہ السلام دا فرمان کیا جاندہ ہے، آپ دی سنت، آپ دا طریقہ۔ کیونکہ نبی دی ذات اپنے والوں کوئی گل نہیں کرتی، نبی دی ذات وہی کچھ بیان فرماندی ہے جو اللہ دی طرفوں حکم ہوئے۔ اسی واسطے رب ذوالجلال والاکرام نے بڑے واضح انداز وچ فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جنہیں رسول دی تابعداری کیتی حقیقتاً انہیں اللہ دی تابعداری کیتی۔ یعنی نبی کریم دی تابعداری اصلاً اللہ دی تابعداری اور فرما برداری، اور نبی دی تابعداری اور فرما برداری نو اسی سنت کہندے۔ حضور علیہ السلام دی اطاعت تابعداری تو باہر نکلو تو بدعت گمراہی ہے۔ آپ دے طرز عمل طریقے دے مطابق چلو تو وہ سنت کہلاندہ ہے۔ سنت نبی دے قرب دا ذریعہ ہے، بدعت نبی دی مخالفت دا ذریعہ ہے۔ سنت نبی دی خوشی دا ذریعہ ہے، بدعت نبی دی ناراضگی دا ذریعہ ہے۔ سنت ہدایت ہے، بدعت گمراہی ہے۔ سنت اخلاص ہے، بدعت نفاق ہے۔ سنت روشنی ہے، بدعت ضلالت اور تاریکی ہے۔ سنت ثواب ہے، بدعت عذاب ہے۔ سنت راہ جنت ہے، بدعت راہ جہنم ہے۔ سنت سچ ہے، بدعت جھوٹ ہے۔
سنت حق ہے، بدعت باطل ہے، سنت تصدیق ہے، بدعت تحریف ہے، سنت کمال ہے، بدعت زوال ہے، سنت صداقت ہے، بدعت ملاوٹ ہے، سنت اللہ دی رضا ہے، بدعت اللہ دی ناراضگی ہے، سنت نبی دی رضا ہے اور بدعت نبی دی ناراضگی ہے۔ سنت کنوں کہندے نے کہ او راہ جدے اتے ٹریا جائے، اور حضور علیہ السلام جس راہ تے ٹرے اور آپ دے جڑے خلفائے راشدین سن، چاہے وہ عمل عقیدے دا ہوئے، چاہے وہ کوئی نماز روزے دا عمل ہوئے، چاہے وہ کوئی گفتگو اور فرمان ہوئے، ان ساری چیزاں نو مننا ٹرنا، اس چیز دا نام سنت ہے، اس چیز دا نام اسوہ حسنہ ہے۔ اللہ جل شانہ نے اسی سورہ آل عمران دے اندر ہی فرمایا کہ جیڑا اللہ دی اطاعت کرے رسول دی اطاعت کرے، حکم دیتا ہے کہ اللہ دی اطاعت کرو اور رسول دی اطاعت کرو۔ ہن جیڑا انہاں دوہاں دی تابعداری تو منہ پھیردا ہے، اللہ پھر او دے نال محبت نہیں کرتا۔ تو ہن گل اے وے کہ محبت دا ذریعہ کیڑا راہ ہے؟ اللہ نے یہ کہہ چھڑے کہ جڑا تابعداری فرما برداری نہیں کردا او دے نال رب محبت نہیں کردا۔ تے پھر سوال اے وے کہ رب محبت کردا کدے نال ہے؟ رب دی محبت حاصل کنوں ہوندی ہے؟ رب پیار کدے نال کردا ہے؟ تو او دا جواب بھی اللہ نے سورہ آل عمران دی اندر 31 نمبر آیت دی اندر دیتا ہے۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ فرماندے نے میرے محبوب تسی اعلان کر دو اپنی زبان مقدس تو، ہر بندے دی محبت دے زاویے مختلف ہوندے نے، کوئی شاعر نال محبت کردا ہے، کوئی اپنے لیڈر نال محبت کردا ہے، کوئی چند سورج نال محبت کردا ہے، کوئی پھلاں نال محبت کردا ہے، کوئی مکان نال محبت کردا ہے، کوئی اپنی دکان زمین نال محبت کردا ہے۔ پر میرے سونیا تسی دس دو رب نال جڑا محبت کرنا چاہندا ہے، رب دیاں جیڑا محبتاں لینا چاہندا ہے، او کیڑا بندہ ہو سکدا ہے، کیڑا راہ ہے جدے اندر رب دیاں محبتاں ملن گیاں، رب دیاں رضاواں ملن گیاں، جنت ملے گی۔ اللہ فرماندے نے میرے سونیا اعلان کر دو فاتبعونی یحببکم اللہ۔ تے پھر جے رب دیاں محبتاں لینیاں جے تے کسی اور پاسے نہ ٹریو، کوئی اور راہ نہ ویکھیو۔ دنیا دے اندر راستے بڑے نے، دنیا دے ضابطے بڑے نے، دنیا دے طریقے بڑے نے، لیکن کسی اور پاسے نہ ٹریو۔ فتبعونی، میں محمد مصطفیٰ دی پیروی کریو، یحببکم اللہ،
اللہ منو تسی اپنا محبوب بنا لو رب توانو اپنا محبوب بنا لوے گا تسی میرے نال پیار کرو رب تواڈے نال پیار کرے گا اتباع دا معنی کی ہوندا ہے اتباع دا معنی ہوندا ہے کسی دے پیچھے ٹرنا جس طرح کوئی بندہ اگے ٹرن دیا ہے او دے قدم قدم پیچھے ٹرنا ادا نا اتباع ہے تے تابعداری فرما برداری ہے اپنیاں خواہشاں نو لے کے نہیں آنا اپنے ضابطیاں نو لے کے نہیں آنا اپنی برادری دے رسم و رواج نو لے کے نہیں آنا فتبعونی تمام مراحل تے معاملات دی اندر میری پیروی کرو یحببکم اللہ رب دیاں محبتاں مل جان گیاں یا اللہ صرف محبتاں او جنوں رب دیاں محبتاں مل جان انہوں ہور کی چاہیندہ ہے جدے تے رب راضی ہو جائے انہوں ہور کی چاہیندہ ہے اللہ فرماندے نے میں راضی بھی ہاں میں محبتاں بھی تیرے نال کرانگا اور میرا انعام بھی ویکھ میرا کرم بھی ویکھ میرا رحمان اور رحیم ہونا بھی ویکھ یا اللہ منو ہور کی عطا کریں گا فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میرے بندیا تنو ڈر لگیا ہونا اپنے گناہاں دا کہ میرے تے گناہ بڑے نے صبح و شام دیاں نافرمانیاں دن رات دیاں نافرمانیاں سفر حضر دیاں نافرمانیاں خلوت جلوت دیاں نافرمانیاں کاروباری نافرمانیاں معاملت معاشرت دیاں نافرمانیاں زندگی دے مراحل دیاں نافرمانیاں اللہ فرماندے نے پریشان نہ ہو وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ جڑے گناہاں تو ڈرن دیا ہے میں رب اپنیاں محبتاں دے کے تیرے سارے گناہ معاف کر دوانگا تیریاں ساریاں غلطیاں معاف کر دوانگا تائیوں حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما امرتکم بھی فخذوہو او میرے امتیو میرے صحابہ جدا میں تو انو حکم دیواں فخذوہو انو کوٹ کے پھڑ لے اور جڑے کم تو میں تو انو روک دیوا اس کم تو رک جائیو اس کم وال نہ ٹریو جڑا حکم میرا جائے اس کم نو کر لو جس کم تو میں روک دوا اس کم وال متوجہ نہیں ہونا اس کم وال نہیں ٹرنا اللہ پاک دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنہ میرے صحابہ میرے سارے امتی جنت دی اندر داخل ہونگے اللہ من ابا مگر او داخل نہیں ہوئے گا جنہیں میرا انکار کیتا ہے او داخل نہیں ہوئے گا جنہیں منو نہیں منیا میرا انکار کیتا ہے صحابہ بڑے حیران ہوئے کہ حضور جیسی شفیق ذات حضور جیسی کریم ذات حضور جیسی محبت کرن والی ذات انہاں دا کون انکار کر سکتا ہے پوچھیا یا رسول اللہ تواڈا منکر کون ہے من ابا جڑا انکار کرے کون ہے فرمایا من اتانی دخل الجنہ جنہیں میری پیروی کی تھی وہ جنت دی اندر داخل ہوئے گا ومن آسانی فقد ابا جنہیں میری نافرمانی کی تھی انہیں انجیے جیویں میرا انکار کر دیتا ہے تابعداری جنت دے داخلے دا ذریعہ نافرمانی جہنم دے داخلے دا ذریعہ بخاری شریف دی روایت ہے اسی بات حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے او لوگو سانو عزت اسلام دی وجہ نال ملی ہے
انج سمجھ لو سانو عزت حضور دی غلامی دی وجہ نال ملی ہے۔ جیڑا بندہ اسلام تو علاوہ عزت تلاش کرے گا، حضرت عمر فرماندے نے انہوں عزت نہیں ذلت ملے گی۔ عزت اسلام دے اندر ہے تے حضور دی تابعداری فرما برداری دے اندر ہے۔ حضور علیہ السلام آرام فرمانے، فرشتے آگے کچھ سرہانے والی سائڈ دے کچھ پیندی والی سائڈ دے تے ایک دوجے نال گلاں کرن دے نے۔ آکھیا اے زڑی ذات کون نے؟ انہاں آکھیا جی اے ستے ہوئے نے۔ کچھ فرشتے کہنے لگے اے ستے ہوئے نہیں، انہاں دی اکھ سوندی ہے، انہاں دا دل جاگدا ہے۔ اے نبی دی خصوصیات ہوندیاں نے، ساڈیاں اکھاں بھی سوندیاں نے، ساڈا دل بھی غافل ہوندا ہے۔ نبی سو کے اٹھن بغیر وضو دے نماز پڑھ لین، نبی دا وضو نہیں ٹوٹدا، ختم نہیں ہوندا، کیونکہ یہ نبی دی خاصیت ہوندی ہے۔ اسی سوئیے تے ساڈا وضو ٹوٹدا ہے، اسی وضو کر کے نماز ادا کران گے۔ فرشتے کہندے نے او ذات جنہاں دی اکھ تے سوندی ہے مگر دل جاگدا ہوندا ہے۔ کہن لگے انہاں دی کوئی مثال پیش کرو، انہاں دی کوئی مثال دسو۔ فرشتے آکھن لگے انہاں دی مثال اس بندے ورگی ہے جنہیں اپنا بڑا خوبصورت گھر بنایا، او دے اندر اس نے بڑا لمبا دسترخوان لگایا، پھر ایک بندے نو کہن لگا جاؤ لوکاں نو بلا کے لے کے آؤ، میرے دسترخوان تے بیٹھ کے روٹی کھان، میرے گھر نو ویکھن، میرے دسترخوان تے کھانا کھان۔ فرشتے کہن لگے او گھر جڑا ہے وہ گھر جنت ہے، اور وہ دسترخوان جڑا ہے وہ اللہ دا دین ہے، اور جڑا بلان والے نے وہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فمن اتا محمد فقد اتا اللہ، جنہیں سونے محمد مصطفیٰ دی پیروی کیتی انہیں اللہ دی پیروی کیتی۔ ومن عصا محمد، جنہیں سونے محمد مصطفیٰ دی نافرمانی کیتی انہیں اللہ دی نافرمانی کیتی۔ یہ بھی بخاری شریف دی روایت ہے۔ حضور علیہ السلام وہ گھر جڑا بنیا ہے وہ جنت ہے، اس جنت وال بلان والی ذات نبی کریم دی ذات ہے، مگر جنت دی اندر داخل کس طرح ہوئے گا؟ وہ حضور دی تابعداری دی اندر، نبی دی فرما برداری دی اندر، اطاعت تو بغیر جنت دی اندر انسان داخل نہیں ہو سکتا، فرما برداری تو بغیر جنت دا داخلہ نہیں مل سکتا۔ اسی بات اللہ جل شانہ نے سورہ نساء دی اندر بیان فرمایا ہے وَمَا أَرْسَلْنَا مِن رُّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ، اساں جڑا بھی رسول بھیجیا ہے انہاں دی اطاعت کیتی جائے اللہ دے حکم نال۔ اگے اللہ فرماندے نے میرے محبوب وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اللہ فرماندے نے رسول بھیجے اسی بات تے جامدے نے کہ انہاں دی اطاعت کیتی جائے، تابعداری فرما برداری کیتی جائے۔ فرمایا میرے محبوب اگر انہاں وچوں تواڈے پروانیاں وچوں کوئی غلطی کر بیٹھے تے غلطی کرن تو بعد تواڈے کول آ جائے، اللہ کولوں معافی منگ لوے، تواڈے دربار دی اندر حاضر ہو کے اللہ کولوں معافی منگدا ہے تے میرے سونیا اے نہیں پھر تسی انہاں نوں اٹھا دو ہٹا دو، نہیں اے میرے محبوب جدو اللہ کلو معافی منگے وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ تے میرے سونیا تسی بھی ہاتھ چک کے اللہ کلو انہاں دے واسطے بخشش دی دعا کر دیا کرو، دعا کر دیا کرو، کیونکہ اللہ بڑیاں توبہ قبول کرن والا، اللہ بڑا رحم کرن والا ہے۔ نبی آمدے اطاعت واتے، نبی آمدے
دی فرما برداری واسطے انہاں دی اطاعت کیتی جائے۔ اللہ پاک 65 نمبر آیا سورہ نساء 5واں پارہ ہے، اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ فرماندے نے میرے سونیا فلا وربکا منو قسم ہے میرے سونے، اللہ فرما رہے ہیں اے میرے محبوبہ منو قسم ہے تیرے رب دی، اللہ اپنی قسم چکتا ہے لیکن نال محبت کی کہن دیا کہ منو قسم ہے تیرے رب دی، منو قسم ہے تیرے رب دی لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، اے میرے محبوب اس ویلے تک مومن نہیں ہو سکدے، کس ویلے تک حتی یحکموک فیما شجر بینہم، جدو تسی انہاں دے اختلاف دے درمیان انہاں دے مقدمے دے درمیان تسی فیصلہ نہ کر دو، جدو فیصلہ تسی کر دو پھر کی ہوئے گا ثم لا یجدو فی انفسہم حرجا مما قضیتا، پھر تواڈے فیصلے تینا دا دل تنگ نہ ہوئے، کسی دے بارے تسا فیصلہ کر دیتا ہے اے من جان کیوں کیونکہ نبی دا فیصلہ ہے وَيُسَلِّمُوا تَسْلِيمًا، پوری طرح تسلیم کر لین پوری طرح من لین کیونکہ نبی دا فیصلہ ہے تے نبی دے فیصلے دا انکار نہیں ہو سکتا۔ اللہ فرماندے نے مومن اس ویلے تک نہیں ہو سکتے جس ویلے تک نبی دے فیصلے تے راضی نہیں ہون گے، جو نبی نے فرمایا ہے انہوں پوری طرح مننا پوے گا۔ تائیوں تے منافق اور یہودی مشہور واقعہ ہے، حضور علیہ السلام کو لائے نے فیصلہ کران واسطے، حضور نے جدو گل سنیے آپ سمجھ گئے کہ یہودی سچا ہے منافق جھوٹا ہے، حضور نے یہودی دے حق دے اندر فیصلہ کر دیتا ہے، منافق کہنے لگا نہیں نہیں میں اس فیصلے تے راضی نہیں، آؤ عمر کول چل دیا، عمر کولوں فیصلہ کرام دیا۔ حضرت عمر بن خطاب کول آئے نے، حضرت عمر کول جدو دعا گل بیان کیتی ہے، اسی بات نبی کریم نے فرمایا ہے جدو تک دونوں فریقان دی گل نہ سنو اس ویلے تک فیصلہ نہیں کرنا، دعا دی گل سننی ہے تے فیصلہ کرنا ہے، بغیر سنیا فیصلہ نہیں ہونا۔ تے حضور علیہ السلام دی گل فیصلہ حضور نے یہودی دے حق مگر تھے حضرت عمر کو لائے نے تے یہودی کہن لگا عمر گل سن لے تیرے نبی نے فیصلہ میرے حق دے اندر کیتا ہے اے نہیں منن دیا۔ حضرت عمر نے اللہ پاک فرماندے نے 61 نمبر آیت دی اندر سورہ نساء دی اندر وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ، جدو انہوں کیا جاندہ آجو آجو اس وال جڑا اللہ نے بھیجیا ہے نازل کیتا ہے اپنے نبی وال، تے منافق کی کر دینے رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا، تے میرے سونیاں وہ تیرے والوں اپنا منہ پھیر کے ٹر جام دینے، جدو رب دی گل لام دیئے نبی تے جو کچھ نازل ہویا ہے او دے منن دی گل لام دیئے تے منافق منہ پھیر دیم دینے۔ یہودی کہن دے عمر سن لے فیصلے تو پہلے تیرے نبی نے فیصلہ میرے حق دے اندر کیتا ہے، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اندر گئے تلوار لے کے آئے منافق دی گردن اتار دیتی، فرمایا جڑا میرے نبی دے فیصلے تے راضی نہیں او دا فیصلہ بس عمر دی تلوار کرے گی۔
وَيُسَلِّمُوا تَسْلِیمًا۔ اللہ فرماندے نے نبی دے فیصلے تے پورا راضی ہونا، پوری گل نو مننا، جو نبی نے فرما دیتا ہے او دے تے عمل کرنا، پورے فیصلے نو من لینا، اے ایمان دی نشانی ہے، اے دے بغیر ایمان والا نہیں بن سکتا ہے۔ اسی لیے فرمایا ہے میں نے رسول بھیجی اس واسطے نے تاکہ میرے نبی دی اطاعت کیتی جائے، اور ایمان والا تے جڑا کامل ایمان والا ہوندا ہے او دے دل دی اندر تے نبی دیاں محبتاں ہوندیاں نے، وہ ہر چیز دے اندر اپنے چہرے نو، اپنیاں نگاہاں نو اپنے نبی دی سنت وال پھیر لیندا ہے، او دے وال متوجہ ہوندا ہے، کیونکہ او دی محبت حضور نال ہوندی ہے۔ زیارت در محبوب پروردگار کر رہا ہوں، زیارت در محبوب پروردگار کر رہا ہوں، میں بس یہی کاروبار کر رہا ہوں، میں بس حضور دی محبت دا کاروبار، میری ہر ادا حضور دی سنت، میرا ہر عمل حضور دی سنت، میں بس یہی کاروبار کر رہا ہوں، دامن ہے میرا خالی عملوں سے یا رب، دامن ہے میرا خالی عملوں سے یا رب، بس تیرے یار سے پیار کر رہا ہوں، بس تیرے یار سے پیار کر رہا ہوں، میں بس یہی کاروبار کر رہا ہوں، زیارت در محبوب پروردگار کر رہا ہوں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، یا بنیا، او میرے بیٹے، ذالک من سنتی، اے میری سنت میرا طریقہ ہے، ومن احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ، جنہیں میری سنت نال محبت کی تھی انہیں میرے نال محبت کی تھی، جنہیں میرے نال محبت کی تھی کان معی فی الجنہ، وہ پیچھے نہیں روے گا، میرے نال جنت داخل ہوئے گا۔ کڈی وڈی شان ہے کہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ حضور نے تاکید فرمائی، میرے بیٹے، کہ حضرت انس حضور دی پرورش رہے نے، کہ بیٹا محبت فرمایا میری سنت ہی ہے، میرا طریقہ ہی، تے جیڑا میری سنت نال محبت کردا ہے نا، وہ میرے نال کسی دی گل تے عمل کرنا محبت کی نشانی ہوندی ہے، تے میری سنت عمل میری محبت کی نشانی ہے، اور میری محبت تو انو خالی نہیں چھڑے گی، میری محبت تو انو پیچھے نہیں چھڑے گی، میری نال محبت کرن والا میرے نال ہی جنت داخل ہوئے گا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مشکات المصابیح دی حدیث ہے، من تمسک بسنتی، جنہیں نا میری سنت نو پھڑ لے، اندہ فساد امتی، جدو میری امت میری سنتانو چھڑ دی ہوئے، سنت کی ہے، نبی کریم علیہ السلام نے ہر عمل اپنی امت دے سامنے رکھے،
मामला कंज करना ही, लेना कंज, किसी ਨੂੰ देनी चीज़ किस तरह ही, बोलना कंज, बहना कंज, खलोना कंज, खाना कंज, पीना कंज, पहनना कंज, तेरी खलवत कंज, तेरी जलवत कंज। लैटरीन के अंदर जाएगा तो खब्बा पैर पहले पावी, मसीते आएगा तो सज्जा पैर पहले पावी, कमीज पान लगा तो सज्जी बांह पहले पावी, शलवार पान लगा तो सज्जी लत्त पहले पावी। ये हजूर अलैहि सलाम ने मामलत ते मुआशरत नू, लेन और देन नू, तजारत नू, नमाज पढ़नी है तो कंज, रोज़ा रखना ही तो कंज, ज़कात देनी है तो कंज, सदका करना ही तो कंज, कुर्बानी देनी है तो कंज। तेरा दिन कंज गुजरे, रात कंज गुजरे, बाजार दे अंदर रवे, दुकानदारी तेनी कंज गुजरे। जेड़ा मेरी सुन्नत नू जिंदा करेगा, जिदू लोग सुन्नतां नू छड़ चुके होणगे, आका फरमांदे ने उन्नू 100 शहीदां दा सवाब लभेगा। हजूर दी ताबेदारी, हजूर दी फरमा बरदारी, एक एक छोटा छोटा अमल। देखो ना, पानी पीना अक्सर तुसी सुनते रहते, पानी पीना हजूर पानी तो हर बंदा अपने डंगर भी पींदा, मझ पींदी, सारे जानवर पींदे ने, इंसान भी पींदा। देखो फर्क तो है ना कुछ, इंसान दे पीन च ते जंगर दे पीन च। ते सरकार ने की फरमाया, आदाब जड़े ने पानी पीन दे, कि पानी जो पींदे हो तो सज्जे हथ गिलास नू फड़ो, बर्तन नू फड़ो ते पानी नू वेख के पीओ। कई बार इंज हुंदा उस गिलास के अंदर किसी ने शरबत बना के पीता हुंदा ते गिलास रख छड़िया हुंदा बगैर धोते। बाहरों बंदा आंदा उन्हें पानी पीना तो वह फड़दा वेंदा नहीं, उंज टूटी थले या ਉਹਦੇ अंदर बोतल जो पानी पाया तो जो मूँह के नेड़े करते तो अचानक नज़र पैंदी है तो विच कीड़ियां होंदियां, विच कोई चीज़ होंदी है। तो सरकार ने पहले की दस छड़िया, सुन्नत तरीका दस छड़िया कि पानी पींदे पानी नू वेख लिया करो। फिर फरमाया कि पानी नू पींदे बिस्मिल्लाह भी पढ़ लो। और जिस रब ने इन्नी नेमत दी है, अल्लाह फरमांदा है मेरिया मर्जियां ने, मेरी कुदरत है, और मैं तुहानू मिठा पानी दे देवां ते मैं मर्जी वाला भावें नू कोड़ा कर छड़ा। फिर तुसी सारे मिल जाओ, इनू मिठा नहीं तुसी कर सकते जो मैं कोड़ा कर छड़ा। तो फिर फरमाया भाई देखो पानी नू बिस्मिल्लाह पढ़ के पियो, और 3 साल है के पियो, अदबन बह के पियो। अगर कोई अमर मजबूरी है, बंदा कोई ऐसी जगह ते बह नहीं सकता तो खलो के पीन की गुंजाइश है वे, लेकिन सुन्नत मुस्तकिल की है वो बह के पीन दी कि बह के पियो। उन्हें एक बज़ाहिर छोटा जिहा अमल इंसान दा रोजमर्रा दा अमल है, लेकिन अगर असी इस अमल नू कर लईए, अपना लीए, अपनी आदत बना लीए तो पानी पीन ते पता नहीं कितना सवाब सानू मिलना है। 100 शहीदां दा सवाब ते मिल ही जाना ना सानू, सिर्फ पानी पीन ते। लैटरीन जाना तो हर एक बंदे का तकाजा है, बच्चा है, बूढ़ा है, जवान है, सब ने। तो जे थोड़ा जो हजूर का ख्याल कर लीए सुन्नत का, तो जाना असा अपना तकाजा पूरा करना है, लेकिन वो जिन्नी देर बहना है तो रहना है ना, वो सारा अजर सवाब ही होना सन, वो सवाब तो बाहर नहीं होना। क्यों? असी सुन्नत के मुताबिक दाखिल होए और सुन्नत के मुताबिक बाहर निकले। दाखिल होंदे खब्बा पैर दाखिल किया, बाहर निकलदे सज्जा पैर बाहर निकालना। दाखिल होंदे दुआ पढ़ी, बाहर निकलदे दुआ पढ़ी। तो ये साडा अमल बज़ाहिर असी अपना तकाजा पूरा करन दे, लेकिन अल्लाह हजूर दी सुन्नत दी बरकत नाल इहदे ते भी अजर सवाब अदा करता है। तो कितनी बड़ी बात, कितनी कीमती चीज है हजूर दी सुन्नत सल्लल्लाहु अलैहि वसल्लम, कितना मोल है हजूर दी ताबेदारी दी अंदर। देखो ना, हजरत उमर रजी अल्लाह तआला नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को लाए, आखन लगे या रसूलल्लाह हाज़ी नुस्खा तो मिन तुरात, ए तुरात दा नुस्खा है। ते हजरत उमर ने पढ़ना शुरू कर छड़िया। ते हजूर अलैहि सलाम ने जदों वेख्या ना हजरत उमर वाल, ते आप जलाल च आ गए, सुरंग सुरख हो गया। हजरत अबू बकर सदीक ने वेख्या तो फरमाया उमर की करन दे, सरकार वाल नहीं वेंदा पिया। हजरत उमर ने जो वेख्या तो आपने फौरन देख के फरमाया कि मैं अल्लाह दे रसूल दे गज़ब तू अल्लाह दी पनाह विच आंदा। रज़ीत बिल्लाहि रब्बा व बिल इस्लाम दीना व बि मुहम्मद नबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं अल्लाह दे रब होने ते राजी हो गया और दीन दे इस्लाम दे दीन होने ते राजी हो गया और हजूर दे नबी होने ते राजी हो। ये जुमला इरशाद फरमाया हजरत उमर ने। जो ये गल की
تو حضور نے فرمایا عمر والذی نفس محمد بیدہ، اس رب دی قسم ہے جدے قبضے دی اندر میں محمد مصطفیٰ دی جان ہے، لو بدا لکم موسیٰ، اگر تواڈے کول موسیٰ علیہ السلام تشریف لے آن، تسی منو چھڈ کے موسیٰ علیہ السلام دی پیروی کرو، لزللتم عن سواء السبیل، تے تسی بھی گمراہ ہو جاؤ گے۔ اگر موسیٰ علیہ السلام میرے سامنے آ جان تے موسیٰ علیہ السلام نو بھی میری نبوت تے میری تابعداری کرنی پوے گی، تے ہون تابعداری، ہون فرما برداری، ہون جنہ دی تابعداری فرما برداری تے اپنی زندگی گزارنی ہے، وہ صرف ایک ذات ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات، انہاں دی ذات دی، انہاں دی تابعداری دی اندر، انہاں دی فرما برداری دی اندر اپنی زندگی نو گزارنا ہے تو کامیابی ملے گی۔ میں اکثر جملہ کہندا، عمل پاویں بظاہر میری نظر دی اندر کنا مرضی چنگا ہوئے، اگر وہ حضور دی سنت دے مطابق نہیں تو وہ عمل کوئی چنگا عمل نہیں۔ صحابی رسول نے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، انہاں ارادہ کر لیا کہ میں ہن روزے رکھاں گا، ناغا نہیں کرنا، تے میں ساری رات ہی عبادت کرنی ہے، سونا کوئی نہیں۔ ہن ویکھو کڈا سونا عمل ہے، روزے رکھنا کوئی برا عمل ہے، کتنا خوبصورت عمل ہے، ہمیشہ روزہ رکھنا اور رات نو جاگنا، یہ تے اللہ دے ولیاں دی نشانی، یبیتون لربہم سجدا و قیاما۔ اللہ فرماندے نے میرے ولی میرے دوست راتاں نو جاگدے نے، کدی سجدے چ ہوندے نے، کدی کھلوتے ہوندے نے۔ انہاں ارادہ کر لیا، حضور علیہ الصلوۃ والسلام نو خبر مل گئی، آپ نے فرمایا فلا تفعل، تو انج مت کر، صوم و افطر، روزہ بھی رکھ تے افطار بھی کر، جاگیا بھی کر تے سو بھی جایا کر۔ روزہ رکھ، ایک دن رکھ لے، دوجے دن افطار کر لے، رات نو جاگ بھی، لیکن جاگنے تو بعد رات نو سو بھی۔ کیوں؟ فَإِنَّ لِجَسَدِ عَلَيْكَ حَقًّا، تیرے اُتے تیرے جسم دا بھی حق ہے، تیرے اُتے تیری اکھ دا بھی حق ہے، تیرے اُتے تیری بیوی دا بھی حق ہے، تیرے اُتے تیرے پرونے دا بھی حق ہے۔ انہیں عمل کوئی برا نہیں، اتنا اچھا عمل ہے، مگر سرکار کی فرماندے نے میری تابعداری کریں گا، میری فرما برداری۔ کیوں؟ میں روزہ رکھدا بھی ہاں تے میں افطار بھی کرنا، میں رات نو جاگدا بھی ہاں تے رات نو سوندا بھی ہاں، میں بیویاں دے حقوق بھی ادا کرنا اور مہمان دی مہمان نوازی بھی کرنا۔ تو تواڈے واسطے میرا طریقہ بہترین طریقہ ہے، میرے طریقے تو علاوہ کوئی کامیابی اور کامرانی نہیں۔ تو اپنے صحابی دی اصلاح فرمائی نبی کریم صلی اللہ علیہ وسلم، عمل کوئی برا نہیں سی، مگر حضور نے تربیت فرمائی کہ اپنے آپ نو مشقت تکلیف چ نہ ڈال، کہ شوق دے اندر پہلے پہلے بندے نو چاہ بڑا ہوندا ہے، چند دن بڑا عبادت کرے گا، پھر کی ہوندا ہے ہولی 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 عبادت کٹنی شروع ہو جاندی ہے۔ بندے دی ایک عادت ہے، فطرت ہے، طبیعت ہے۔ تو حضور نے کی دسیا کہ عمل بہترین ہووے جڑا مستقل عمل ہووے۔ تو وہ کی سی؟ تو روزہ بھی رکھ لے بھائی، تو افطار بھی کر لیا کر، رات نو جاگیا بھی کر اور سو بھی لیا کر۔ اور منو ویکھ کے تواڈے وچوں کون ہے جڑا میرے ورگا ہو سکدا؟ میرا رب منو کھواندا بھی ہے، میرا رب منو پلاندا بھی۔ جے میں روزہ رکھیا تو میرے رب دے نال میرا معاملہ ہے، کی پتا میرے نال کی کردا تے میرے نال کی ہوندا پیا۔ تسی اس مقام نو نہیں پہنچ سکدے، تسی وہ کچھ نہیں کر سکتے جو میرا میرے رب دا معاملہ ہے۔ اس واسطے حضور علیہ السلام نے رہنمائی فرما دیتی، اپنے جسم دا بھی خیال رکھو،
اپنے اکھ دا بھی خیال رکھو، اپنی بیوی دا خیال رکھو، اپنے مہمان دا خیال رکھو۔ تو ان سارے خیالات نو رکھ کے اللہ دی عبادت کیتی جائے گی تو دے تے اللہ بھی راضی ہوئے گا، اللہ دا محبوب بھی راضی ہوئے گا۔ تو کتنا آسان طریقہ حضور علیہ السلام نے بیان فرمایا۔ تو اللہ نے تابعداری، نبی دی تابعداری، نبی دی فرما برداری او دے اندر دسیا کہ تواڈی کامیابی اور کامرانی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑے بنی اسرائیل سن نا انہاں دے 72 فرقے بنے، میری امت دے 73 ہون، سارے جہنم جو جان گے مگر الا ملت واحدہ، صرف ایک ملت، ایک جماعت، ایک گروہ، ایک فرقہ وہ جنت جائے گا۔ من ہی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ دے نبی وہ کیڑا ہے، سانو پتہ تے لگے۔ ہن دعوت سارے بندے کرتے ہیں، ہر فرقہ ہی کرتا ہے کہ میں جنتی ہوں، دوسرا جنتی کوئی نہیں۔ تو سونیا کو سانو پتہ تے لگے کہ وہ فرقہ جڑا جنت جانا ہے، وہ جماعت جڑی جنت جانی ہے، وہ ملت جڑی جنت جانی ہے، سونیا ہے کیڑی ہے؟ فرمایا ما انا علیہ و اصحابی، جڑا میرے اور میرے صحابہ دے طریقے تے ہوئے گا، جنہوں اسی کہندے ہیں اہل سنت والجماعت، نبی دی سنت اور صحابہ دی جماعت نال محبت رکھن والا، انہاں دے طریقے تے عمل کرن والا۔ یاد رکھو ہر حضور دا عمل سنت امت واسطے نہیں بندا، کچھ عمل حضور واسطے خاص ہوندے۔ امت واسطے 4 بیویاں نے، حضور دے نکاح زیادہ نے، یہ حضور دی خاصیات نے۔ ان امتی آکھے کہ حضور نے تے 11 شادیاں کیتیاں نے تے میں بھی کراں گا، تو یہ سنت نہیں ہوئے گی، او دے واسطے 4 ہی ہوئے گی۔ تو ہر عمل حضور علیہ السلام دا کچھ حضور دی خاصیات نے، وہ صرف آپ دی ذات نال خاص ہے، امت نال نہیں۔ سنت عمل بندا کدوں جدو حضور کو ٹر کے صحابہ کو لائے، اور صحابہ جدو دے تے عمل کرن تو او عمل امت واسطے سنت بندا ہے۔ جدو صحابہ نے عمل کر لیا تو معلوم ہویا کہ حضور دی خاصیت نہیں، یہ امت واسطے حکم ہے۔ صحابہ نے عمل کر لیا تو یہ پوری امت واسطے سنت بن گیا۔ تو فرمایا کہ سنت ما انا علیہ و اصحابی، جڑا میرے اور میرے صحابہ دے راستے تے چلے گا، وہی بندہ، وہی فرقہ، وہی جماعت، وہی ملت کامیاب اور کامران ہوئے گی۔ اور او دا ترجمہ کی کیتا جاندا ہے اہل سنت والجماعت، حضور دی سنت والے اور جماعت صحابہ نال تعلق رکھن والے، نسبت رکھن والے، اپنا تعلق جوڑنے والے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ اہل سنت کون نے؟ فرمایا اہل سنت وہ نے جنہ اللہ اور دے رسول دے طریقے نو مضبوطی نال پھڑ لیا، وَإِن قَلُّوا پاویں وہ تھوڑے کیوں نہ ہوں، لیکن اللہ اور دے رسول دے طریقے نو جنہیں مضبوطی نال پھڑ لیا وہ اہل سنت کہلاندا ہے۔ تو ما انا علیہ و اصحابی، یہ ضابطہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی سنت، اپنی امت دے سامنے رکھ دیا۔ اگر کامیابی چاہتے ہو پھر اپنی خواہش نو اگے نہیں رکھنا، یہ نہیں رکھنا کہ برادری کی کہن رہی، رشتہ دار کی کہن دے، میرا دل کی کہن دے، میری خواہش کی کہن رہی، میرے رشتہ دار کہن دے نے کہ نہیں بھائی باجا بجا لو، لیکن حضور دی سنت کی کہن دی ہے یہ کام نہیں کرنا۔ تو پھر قربانی رواج دی دینی ہے، سنت دی نہیں دینی۔ اسی قربانی سنت دی دیندے ہیں، رواج دی نہیں دیندے، لیکن قربانی رواج دی دینی ہے، رواج تے چھری پھیرنی ہے، سنت تے چھری نہیں پھیرنی۔ جدو سنت تے عمل ہوئے گا، رواج تے چھری پھرے گی، تو پھر ما انا علیہ و اصحابی، یہی وہ فرقہ ہے، یہی وہ جماعت ہے، یہی وہ افراد نے جو کامیاب اور کامران نے۔ تو اللہ اور دے رسول دی اطاعت اور تابعداری
جس کا آسان حل جو حضور علیہ السلام نے فرمایا کہ وہ جماعت کامیاب ہے جو میرے طریقے تے اور میرے صحابہ دے طریقے تے. اور جیسے میں نے عرض کیتا کہ سنت عمل ادو ہی بنتا ہے جدو صحابہ کو ٹر کے امت کو پہنچے. جے صحابہ نے ادھے تے عمل نہیں کیتا تو دا مطلب ہے کہ یہ حضور علیہ السلام دی خاصیات دی اندر شامل ہے. یہ حضور دے نال خاص ہے، امت نال نہیں. اور عمل سنت ادو بنے گا جدو صحابہ نے کر کے امت دے سامنے رکھ دیتا اور امت نے ادھے ہوتے عمل کیتا. وآخر دعوانا ان الحمدللہ.